پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت کی بدنام زمانہ ایجنسیاں NIA اور SIA پورے مقبوضہ جموں کشمیر وچ ہر دن کی بنیاد دے اوتے کشمیری عوام دے گھراں دے اوتے چھاپے مار رہی ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ حریت رہنما، انسانی حقوق کے کارکناں، صحافیاں اور ادھر تک کہ عام لوکاں دے گھراں دے اوتے چھاپے مارے جا رہے ہیں۔ بھارت اپنی ان بدنام زمانہ ایجنسیوں کو کشمیری عوام کو دبانے اور انہاں کو تحریک آزادی کشمیر دے دور کرنے دے واسطے ہتھیار دے طور دے اوتے استعمال کر رہے ہیں۔ بھارتی حکومت کشمیری عوام کو زیر کرنے دے واسطے اپنی عدلیہ کو بھی ایک اتحاد دے طور دے اوتے استعمال کر رہی ہے، جس کی تازہ ترین مثال محمد یاسین ملک کو بدنام زمانہ NIA دے ذریعے دہلی ہائی کورٹ وچ عمر قید دی سزا کو سزائے موت وچ بٹانے دی درخواست دائر کیتی ہے۔ SIA اور NIA دے چھاپاں دا مقصد ان کشمیریوں کو ڈرانا ہے جڑے مقبوضہ جموں کشمیر وچ BJP دی ظالمانہ پالیسیوں کو تسلیم کرنے تھی انکار کردے ہیں۔ آزادی دی محبت کرنے والے کشمیری عوام دے خلاف حق خود ارادیت دی جدوجہد دے عزم دے اوتے سختی دے کاربند رہنے دی بنیاد دے اوتے بدترین قوانین دے تحت مقدمات درج کیتے جا رہے ہیں۔ کشمیری عوام دے عزم اور حوصلہ کو توڑنے دے واسطے انہاں کو جھوٹے مقدمات وچ پھنسایا جا رہا ہے۔ مودی حکومت 5 اگست 2019 دے ہزاراں کشمیریوں کو مقبوضہ جموں کشمیر اور بھارت کی دور دراڑے جیلوں میں غیر قانونی طور دے ہوتے نظر بند رکھا ہوا ہے۔ البتہ کشمیری عوام تمام تر مشکلات کے باوجود آزادی دے مقصد کو اگے بڑھانے دے واسطے پرعزم ہیں۔ انسانی حقوق دی عالمی تنظیموں کو مقبوضہ جموں کشمیر وچ غیر قانونی حراستاں دا سختی دے نال نوٹس کرنا چاہیے۔ ایک اور کشمیری طالب علم بھارتی ریاست مغربی بنگال دے دارالحکومت کولکتہ وچ مردہ حالت وچ پایا گیا ہے۔ ضلع بڑگام دے یاری خان صاحب علاقے دا رہائشی محمد عمر گنئی کالج دے ہاسٹل وچ مردہ پایا گیا۔ وہ انجینئرنگ دی تعلیم حاصل کر رہا سا۔ اس دی موت دی وجہ ہون تک پتہ نہیں چل سکی۔ اس دے گھر والے غم تھے نڈال اور اپنے پیارے دی میت کہنے دے واسطے بڑگام تھی کولکتہ روانہ ہو گئے۔ رجوری وچ بھارتی BSF دی ایک گاڑی سن جان بوجھ کے ایک موٹر سائیکل کو ٹکر ماری، جس تے سوار ساکب ملک شہید ہو گیا۔